جی، چوہدری جبار اکرم گجر صاحب، رئیس آف جندڑ کلاں، ہال آف ساؤتھ افریقہ۔ بہمراہ انہاں دے بہت ہی پیارے دوست، پیارے ویر چوہدری افضال احمد گوندل صاحب، رئیس آف بادشاہ پور۔ بھئی توں ہکو ہک درد غریب دا لگدا، چنگی تیتھوں یار خدائی نہیں۔ او توں سجن سوا میرے دل دے ویہڑے کہیں اج تائیں جھاتی پائی نہیں۔ او تیری ذات دے واسطے قسم خدا دی، بالکل بے ایمانی کائی نہیں۔ او گڈھ توڑ اپڑیساں سانگیاں دی، راہ سٹن دے کان تاں چائی نہیں۔ بھئی تیرے رٹھیاں کدن گزارے ہوندن، تینوں رسن جناب دے سائے نہیں۔ تے جیویں دل اے یار لتاڑ کے لگ تیرے قدماں چوں ہلسائے نہیں۔ تے اس واری بخش غریباں نوں، مڑ کائی غلطی کرسائے نہیں۔ او توں رسے تاں کملیا موت ہے میری، توبہ توبہ ہن لڑسائے نہیں۔ وے ڈھلے بخت تاں تخت دے مالک دا، رہندا قدر مقام وی کوئی نہیں۔ اور ایہہ خاص تاں خاص زوال دے وچ، متھے لگدا عام وی کوئی نہیں۔ او ایہہ تاں ہر کہیں دی تن ورتی گل اے، تہمت الزام وی کوئی نہیں۔ او چھڑے کپڑے میلے ہو جاون، لیندا درد سلام وی کوئی نہیں۔